والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک اچھی آواز نال الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ حاضرین کرام، بصد واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ایک واری پھر تواڈے علاقے دے اندر برادر محترم جناب سیف قادری صاحب دے حکم نال حاضری دا شرف حاصل ہویا ہے۔ مبارکباد دے مستحق نے لوگ جنہاں نے آج دی محفل سجائی اور تسی تمام احباب جنہاں نے شرکت کی تھی، دعا کرانگے کہ اللہ تعالیٰ اپنے محبوب دے ذکر دے صدقے تواڈی حاضری قبول فرمائے۔ زینت محفل جناب صاحبزادہ حسنین اسلم اور چودھری محمد اسلم صاحب نے آج دی محفل سجائی ہے۔ اللہ دی بارگاہ دعا کرانگا کہ اللہ تعالیٰ انہاں نو برکتاں عطا فرمائے، انہاں دے مال جان عمر و عمل وچ برکتاں عطا فرمائے۔ حاضرین کرام، اکثر و بیشتر تواڈے اس قصبہ دے اندر خطاب کرن دا موقع ملیا، تواڈیاں محبتاں، تواڈیاں شفقتاں کے بار بار نوازن واسطے یاد کر دے ہو۔ میں اللہ رب العزت دے پاک کلام وچوں چند جملے تلاوت کیتے جس دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، قل اے محبوب تسی فرما دے ہو بفضل اللہ و برحمتہ کہ جدوں تواڈے تے اللہ دا فضل اور رحمت ہوئے فبذالک فلیفرحوا تے تسی خوشیاں منایا کرو۔ اللہ فرماندا خوشیاں منایا کرو، ہوا خیر مما یجمعون، جڑا تسی اپنے کول مال خزانہ جمع کر کے رکھ دے ہو نا، اے اس نالوں بہتر ہے کہ رحمت اور فضل تے خوشیاں منایا کرو۔ ہون ویکھنا اے وے کہ فضل اور رحمت تو مراد ہے کی؟ مفسرین کرام نے کی لکھیا ہے؟ مفسرین نے فضل تو مراد قرآن پاک نو لیا ہے، اور قرآن دی سب تو جڑی بہتر تفسیر او ہوندی ہے جس تفسیر نو قرآن آپ تفسیر کرے۔ اگر قرآن کریم نو ویکھیا جائے تے قرآن کریم نے اپنے اللہ رب العزت دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نو فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین، کہ نبی کل جہانا واسطے رحمت ہے، تے اللہ فرماندا میری رحمت ہوئے تے خوشیاں کریا کرو، تے پھر جتنی وڈی رحمت ہوئے گی اتنی وڈی خوشی ہوئے گی، جتنی وڈی رحمت اتنی وڈی خوشی، تے حضور تو وڈی رحمت کوئی نہیں۔ اس واسطے اللہ فرماندہ حضور دی آمد تے خوشیاں منایا۔
لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اللہ فرماندا میں مومنہ تے احسان کیتا انہاں چ رسول بھیجیا ہے. رسول کل انسانیت دا، اللہ دا پیارا محبوب کل انسانیت واسطے رسول بن کے آیا ہے. ارسلت الی الخلق کافہ، اللہ دی کل تخلیق دا رسول ہے اور رحمت کل کائنات واسطے. احسان مومنہ تے رب دسیا کہ میرے نبی دی آن دی خوشی ہر انسان نہیں منائے گا، منائے گا تے صرف مومن منائے گا. حضور دی آمد دی خوشی صرف مومن منائے گا. دیکھو نا نبی علیہ السلام نے مکہ شریف تو ہجرت کر کے جب مدینہ طیبہ سرکار پہنچے نا تے ایک شخص ہے جدا نام ہے بریدہ اسلمی، انہوں جدو پتہ چلے ہے نا وہ نیزہ لے کے آیا حضور دا راہ روکن واسطے کہ میں محمد نو مدینے داخل نہیں ہون دینا کہ مدینہ اسلام پھیلے گا. آیا دوڑ کے سرکار دا راہ ڈکن میرے نبی دے سامنے آیا نا تے نیزہ لے کے رستہ روکن دی کوشش کی تھی. حضور نے فرمایا کی نام ہے تیرا؟ کہندہ بریدہ اسلمی. میرے نبی نے بریدہ دے لفظ سے فرمایا تو برودت نو پہنچ گئے ہیں، تو ٹھنڈک نو پہنچ گئے ہیں. تے اسلمی میرے نبی فرمایا اسلم تو میں نو بھی تو قبول ہے. اتنا جملہ کہنا سی. او جڑا راہ ڈکن آیا اپنی پگڑی اتار کے اس نیزے تے ٹنگ کے اس پگڑی دا چنڈا بنا لیا. چنڈا بنا کے میرے نبی دے اگے لہراوے تے نالے سرکار دا کلمہ پڑھے. کلمہ پڑھ کے آکھدا ہے پہلے راہ ڈکن آیا سا ہن نبی دا استقبال پیا کردا تے ہن ویکھدا کدی جرت ہے جڑا محمد دا راہ ڈک کے وکھا. یعنی کہ نبی علیہ السلام دی آمد تے خوشی منائی. آقا علیہ السلام مدینہ طیبہ تشریف لے کے آئے. حدیث بھی چاندہ مشکات دی حدیث سے تفرق الغلمان والخدم والنساء فوق البیوت. بچے جوان گلیاں چ بکھر گئے تے بچیاں چھتاں تے چڑھ گئی. بچیاں چھتاں تے چڑھ گئیاں تے میرے نبی علیہ السلام دی آمد ہوئی. میرے آقا علیہ السلام مدینہ پہنچے، بچیاں چھتاں تے چڑھیاں، بچیاں نے نغمے گائے، دف بجائی. میرے نبی دی آمد تے کہندیاں نے تالال بدرو علینا من ثنیات الوداعی وجب الشکر علینا ماذا للہ دائی. سرکار دی آمد تے آکھدیاں نے اسی نجار کرانے دیاں بچیاں، اسی نجار کرانا ترکھان درکھانا دیاں بچیاں میرے نبی دی آمد تے نغمے گائے. آکھیا کی تلال بدرو علینا من ثنیات الوداعی. آج اساڈے تے 14ویں رات دا چند چڑھیا. آدیاں اساڈے تے 14ویں دا چند چڑھیا. وجب الشکر علینا ماذا للہ دائی. 14ویں رات دا چند چڑھیا اتھوں ملیا جتھوں لوگ وچھڑ دے نے اودی آمد تے اساڈے تے خوشی کرنا واجب ہو چکی. بچیاں کیا حضور دی آمد تے ساڈے تے خوشی واجب ہو گئی. مدینے دیاں بچیاں آکھن آمد تے خوشی واجب ہو گئی تے اس دن 12 ربیع الاول دا دن سی. بچیاں چھتاں تے بچے جوان گلیاں وچ جدوں گلیاں جوان بکھرے میرے نبی دی سواری آئی. احادیث وچ آندا ہے جدوں سرکار دی سواری پہنچی مدینے دی گلیاں میرے نبی دے نعرے نال گونجیاں. ینادونا یا محمد یا رسول اللہ. گلیاں میرے نبی دے نعرے نال گونجیاں یا رسول اللہ دے نعرے نال. میرے نبی دے ہوندیاں یا رسول اللہ دا نعرہ لگیا. اور پھر اے تے گل کلیئر ہوگی کہ حضور دے ہوندیاں یا رسول اللہ دا نعرہ لگدا سی، لیکن
لوگ آکھ دن کہ حضور دنیا تو پردہ کر گئے تھے، آج اے نعرہ لانا جائز نہیں، آج نعرہ لانا جائز نہیں۔ تے انہوں نے اے پوچھو کہ جس وقت صدیق اکبر دا دور خلافت آیا سی، توجہ کرنا، صدیق اکبر دا دور خلافت آیا نا جدو، تے مسلمہ کذاب نے اعلان نبوت حضور دی ظاہری حیات وچ کیتا سی، تے صدیق اکبر نے ایک لشکر ترتیب دیتا، سپہ سالار سن حضرت خالد بن ولید، جدو لشکر ترتیب دیتا مسلمہ کذاب دے مقابلے تے کسی نے آکھیا کہ خالد بن ولید نو سپہ سالار نہ بناؤ، کسی اور نو بنا دیو، فرمایا اے اوہی لشکر ہے جڑا میرے نبی نے خود ترتیب دیتا ہے تے انہوں سپہ سالار میرے نبی بنایا، تے ابو بکر دی کی جرت حضور دا بنایا بندہ میں سائڈ تے کر دے، فرمایا اے ہی سپہ سالار رہے گا۔ او دی قیادت دے اندر لشکر نکلیا، جدو دو میں فوجہ آمنے سامنے، ایک پاسے حضور علیہ السلام دے غلام، دوجے پاسے مسلمہ کذاب دے چمچے چیلے، جدو سامنے آئے نا صحابہ نے نعرہ ماریا اللہ اکبر، ادھروں مسلمہ کذاب دی فوج نعرہ مارے اللہ اکبر، دوما پاسوں اللہ اکبر دی آواز آئی نا، حضرت خالد بن ولید نے فرمایا ٹھہر جاؤ، میں نو ایک واری صدیق اکبر نال گل کر لین دیو، کدھر اے نہ ہوئے مسلمانہ دے ہتھوں مسلمان مارے جان، اسی بھی اللہ دا نام لیندے ہیں، او بھی اللہ دا نام۔ حضرت خالد بن ولید آئے، صدیق اکبر نو عرض کیتی کہ اے صدیق بابکار، اسی بھی اللہ دا نام لیندے ہیں، او بھی اللہ دا نام لیندے ہیں، تے کدھر مسلمانہ دے ہتھوں مسلمان نہ مارے جان، کی کریے؟ آپ نے فرمایا توحید دا جھگڑا نہیں، رسالت دا جھگڑا، جے او اللہ دا نام لیندے تسی یا رسول اللہ دے نعرے لاؤ، تاکہ پتہ چلے جے رسالت دا نعرہ لگے تے پھر مسلمان۔ آج توحید دا جھگڑا نہیں، مصطفیٰ دی نبوت دا جھگڑا ہے، اگر او اللہ اللہ کر دے رہے ہیں رسول دا نام نہ لین تو انہاں دیاں گردناں قلم کر دی۔ عزت مصطفیٰ ویکھو تو دوستانے گرامی، پھر اس دن مدینے دیاں گلیاں وچ نعرہ لگیا یا محمد آہو، یا محمد آہو، یا محمد آہو، میرے نبی دے نام نال مدینہ طیبہ دیاں گلیاں گونج اٹھیاں، اس لشکر نو چتھار کے رکھ دیتا، نیست و نابود کر دیتا۔ تو دوستانے گرامی ویکھو، اے میرا اللہ دا پیارا محبوب جدا سی ذکر پہ کرنے ہیں، اے تے دنیا چ نہیں سنائے تے ادوں بھی سرکار دا ذکر ہو رہا ہے۔ اجے دنیا اندر جلوہ گری نہیں ہوئی تے عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو خطاب کر کے کیا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، اے بنی اسرائیلیوں مبارک ہوئے او آن والا جدا نام نامی اس میں گرامی آمد ہوئے۔ اور پھر 40 سال دی عمر مبارکہ چ میرے نبی نے اعلان نبوت کیتا ہے، تے جڑا اس تو پہلے دا عرصہ گزریا کوئی ثابت نہیں کر سکتا میرے نبی جھوٹ بولیا ہوئے، امانت وچ خیانت کیتی ہوئے۔ نبی علیہ السلام نے کوئی ایسا جملہ اپنی زبان تو کڈیا ہوئے جدے نال کسی دی دل آزاری ہوئی ہوئے۔ میرے آقا علیہ السلام صرف نبی جڑا بھی ہوندا او پہلے طے شدہ ہوندا ہے، اعلان نبوت نبی نے اس وقت کرنا ہوندا ہے جدو اللہ دا حکم ہو۔ دیکھو نا حضرت مریم سلام اللہ علیہ، اللہ نے بیٹا دیتا، بن باپ دے بیٹا، حضرت عیسیٰ علیہ السلام اور جبریل آیا سی، آ کے حضرت مریم دے کار انسانی صورت وچ انسانی کپڑے پا کے تے آ کے کہندا ہے انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا، میں اللہ دی طرفوں بھیجیا رسول ہاں، انما انا رسول ربک، اللہ دا رسول بن کے آیا تے لأہب لک غلاما زکیا، تینوں کو پاک پتر دینا ہے۔ ایک کہیں آکھیا تھک گئے ہو، تھکے بیٹھے ہو، سبحان اللہ کو جڑا جڑا تھک گیا، سارے تھکے۔ قادری صاحب ناراض ہوئے کہ بڑا لیٹ کر دیتا جے دیر ہوگی، ویسے دیر تے کوئی نہیں ہوئی، اجے تے 2:45 نہیں ہوئے، جتھے جائیے ساڑی تقریر تے 3 بجے شروع ہو گئی، اتھے 2:30 بجے پہنچ گیا تے خطاب شروع ہو گیا۔ موسم بھی بڑا پیارا، کوئی ایسا ماڑا موسم نہیں، ایڈی ٹھنڈ نہیں جڑی پچھلے دنوں چ پئی، تے زیادہ تنگ بھی نہیں کرنا، اچھی آواز نال کہہ دینا گل سمجھ آئی تے سبحان اللہ۔ ہن گل میری سمجھنا، ناراضگی تو ہٹ کے۔ جبریل کون سی؟ فرشتہ، تے آدھا انما انا رسول ربک، تیری طرف اللہ دا رسول بن کے آیا، تے کرنا کی یہ لأہب لک غلاما زکیۃ، پاک پتر دینا ہے۔ ہن اے دسو جبریل رسول بن کے آیا تے آدھا پتر میں دینا ہے، پتر تے اللہ دیندا ہے،
جبریل تے نہیں نہ دیندا پتر تے رب دیندا ہے تے مائی مریم نو آدھا میں دینا لی احب اللہ کی غلامن زکیہ واحد متکلم دا سیغہ ہے آدھا میں دینا تے پھر دتا پتر 3 گھڑیاں وچ پہلے پھوک وجی پھر اس تو بعد عیسیٰ علیہ السلام ماں دے شکم عطر وچ تے تیسری کڑی چاپ دی ولادت 3 کڑیاں عیسیٰ پیدا ہوئے تے لوکاں پا دیتا رولا مریم نو آ کے پوچھیا مریم تیری شادی نہیں ہوئی تو تے کماری ہے اے بیٹا کتھوں آیا ہن مائی مریم کی جواب دے اللہ نے فرمایا فاشارت الی اس بچے والی اشارہ کرتے لوگاں نو دس دے قالو کیف نکلم جس وقت آپ نے آکھا نا فاشارت الی اس بچے نو پوچھو کہ اے کون ہے تے انہاں کہا قالو کیف نکلم من کان فی المہدی صبیہ اے مائی مذاق نہ کر کدی دودھ پیندے بچے بھی بولے کدی دودھ پیندے بچے بھی بولے آپ نے آکھا نا فاشارت الی انہوں پوچھو انی نظرت للرحمن صوما میں تے چپ دا روزہ رکھے انہاں آکھا تیرے کول جواب ہوئے تے بولے نا تے جدو اشارہ کیتا اس بچے نو پوچھو نہ کہ کدی دودھ پیندے بھی بولے واقعی کدی دودھ پیندے نہیں بولے نہیں نہ بول دے پر اللہ دا قرآن کی کہندا ہے جدو مریم تے اعتراض ہویا آکھیا تیرا خامند کون آپ نے عیسیٰ وال اشارہ کیتا انہاں کیا دودھ پیندے نہیں بول دے ماں دی گود والے نہیں بول دے اتنا کہنا سی اللہ دا نبی ماں دی گود وچوں بولیا آدھا قالا انی عبداللہ آتانی الکتابہ وجعلنی نبیہ آدھا میری ماں نال گل نہ کرو میرے نال گل کرو انی عبداللہ میں اللہ دا بندہ جے آتانی الکتابہ وجعلنی نبیہ نبی بن کے آیا تے کتاب لے کے آیا نبی بن کے آیا تے کتاب عیسیٰ علیہ السلام نے فرمایا اللہ کولو کتاب بھی لے آیا نبی بھی بن کے آیا اے تے عیسیٰ دا مقام عیسیٰ دا شان ہے جیڑا ماں دی گود وچ گلا کردا تے میرے نبی بھی جدوں دنیا تے آئے کون آکھدا پتہ نہیں نبی یا نہیں میرا نبی سجدے چ پیدا ہویا سجدے دی حالت وچ پیدا ہوئے تے سرکار دو عالم نے پہلا جملہ کی بولیا دنیا تے سجدہ کرن تو بعد رب نو عرض کر دینے ربی حبلی امتی اے پاک پروردگار میں تیرے کول پہلا سوال کرنا کہ میری امت دی بخشش فرما چھا میرے نبی نے دعا کی تھی سرکار نے دعا کی تھی مولا میری امت دی بخشش فرما میرے نبی کریم دی پھوپھی جان آپ پانی لے آئیاں کہ سرکار نو غسل دئیے ہاتھ وچوں برتن ڈگیا پانی دا برتن ڈگ کے ٹوٹ گیا پانی ضائع ہو گیا پوچھیا آج شگون چنگا نہیں اے پانی کیوں ڈگیا سیدہ آمنہ نے پوچھیا تسی پانی لے آندہ کیوں آپ کہن لگیاں غسل واسطے آپ نے فرمایا پانی دی ضرورت نہیں اے شانہ والا بیٹا اے ناتا دھوتا آیا ہے سر میں پا کے آیا ہے کگی پھیر کے آیا خوشبوئاں لگا کے آیا خوشبوئاں لا کے آیا مولوی اشرف علی تھانوی لکھیا مکحولم مغسولم مسرورا سرما پا کے آئے سن غسل کر کے آئے سن تے خوشبوئاں لگا کے آئے سن بلکہ حضور دی والدہ محترمہ بیبیاں کو لوگ گزر دیاں نے نا تے خوشبو آندی ہے جدو حضور شکم عطر وچ سن خوشبو آندی سی تے بیبیاں نے حضرت عبدالمطلب حضور دے دادا جان نو شکایت کی تھی کہ تہاڈی بہو بیوہ ہے تے بیوہ عورت نو زیب نہیں دیندا کہ وہ خوشبو لگائے یا کوئی فیشن کرے اس واسطے یہ اچھی گل نہیں ساڈی تہذیب دے خلاف ہے
آپ نو شکایت ہوئی تے آپ نے حضرت آمینہ نو پوچھیا بیٹی تسی خوشبو کیوں لگان دیاں ہو؟ بیبیاں نو تو آڑے تے شکایت ہے. بیٹی اچھی گال نہیں، میرے بیٹا عبداللہ نو اجے دنیا تو گیا چند ماہ گزرے نے تے تسی پھر اس طرح نہ کریا کرو. حضرت آمینہ نے عرض کی تھی ابا جان میں نو تے پوچھو. فرمایا پھر دس تو خوشبو لگان دی ہے؟ عرض کی تھی نہیں. جدوں دا اے پیارا میرے پیٹ وچے نا میں کدے خوشبو نہیں لائی، میں تے آپ رانا کہ میں نے خوشبوہاں کتھوں. میرے نبی دی والدہ فرماندیاں نے جدوں حضور میرے شکم عطر وچ نے میں چل دیاں گلیاں دے وچ پتھر میرے پیراں دے تھلے آندے نے، نوکدار پتھر چبدے نہیں، جدوں پیراں دے تھلے آندے نے او پتھر میرے پیر تھلے نرم ہو جاندے نے. میں پانی بھرن کنویں تے جاندیاں بیبیاں ڈول سٹ دیاں نے تے ڈول کھچ دیاں نے. جدوں میری واری آندی ہے میں ڈول لٹکان دی کوشش کرنی اجے ڈول سٹ دی نہیں، مینو ویکھ کے پانی آپ ہی اتے آ جانا سی. مینو ویکھ کے پانی آپ ہی کنارے آ جانا. اے میرے نبی دی مائی دا شان ہے، اے میرے نبی دی والدہ دا مقام. آپ فرماندیاں نے جتھوں جتھوں گزر دیاں جانور کھلو جاندے نے میرے وال پیٹھ نہیں کر دے. حضور دی والدہ دا احترام. آپ فرماندیاں نے جدوں میرے نبی دی ولادت دا وقت میں ویکھیا سفید پرندے جنہ میرے حجرے دا طواف کیتا، نورانی موتی بکھیرے تارے آمنہ دے حجرے تے جھک گئے. انج دا اہتمام پہلے کدی نہیں. عالمم بالمشرق و عالمم بالمغرب و عالمم علی ظہر الکعبہ. آپ فرماندیاں نے میں 3 جھنڈے لگے ویکھے، ایک مشرق وچ، ایک مغرب وچ، ایک کعبے دی چھت تے. 3 جھنڈے میرے نبی دی آمد تے لگے. اے جھنڈے لوان والا خدا سی تے لان والے فرشتے سن. جھنڈے لوان والا خدا تے لان والے فرشتے. 3 جھنڈے حضور دی آمد تے لگے. علماء دیوبند نے لکھیا کہ مشرق دے جانوراں مغرب ال منہ کر لیا تے مغرب دے مشرق ال منہ کر لیا. جانوراں ایک دوجے نو مبارک دتی او مبارک ہوے اللہ دا پیارا نبی دنیا تے آ گیا. جانوراں نے مبارک دتی حضور دی آمد تے کہ ہن او تشریف لے آیا جڑا ساڈی جانوراں دی بھی سنے گا. امام حاکم نے فرمایا نا مستدرک وچ کہ سرکار جلوہ گر نے تے ایک اونٹ سرکار دی بارگاہ وچ آ گیا تے شور پا دیتا. میرے نبی علیہ السلام نے اونٹ وال ویکھیا تے آقا علیہ السلام اودی گل سنی تے عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے مالک میں ذبح کرنا چاہندے. جس وقت حضور علیہ السلام نے فرمایا نا کہ ٹھیک ہے تو اتنے بیٹھ جا تیرے مالکہ نو میں تیری سفارش کروں گا، تھوڑی دیر تو بعد مالک آ گئے. حضور علیہ السلام نے فرمایا تہاڈا مال ہے، اینو تسی ذبح کرنا چاہندے ہو، اے میرے کول آ گیا ہے، انج کرو اینو چھری نہ پھیرو، قیمت میرے کولوں لے لو. عرض کردے نے ٹھیک ہے. نبی علیہ السلام نے قیمت ادا کی تھی، صحابی نے اٹھ کے قیمت ادا کی تھی. سرکار نے اودے والی اشارہ کر کے فرمایا جا میں تینوں اللہ واسطے آزاد کیتا. حضور نے فرمایا جا تینوں میں آزاد کیتا. او جانور بارگاہ نبوت وچوں اٹھیا نا تے حضور دے قریب آ کے کن نال منہ لا لیا. حضور دے کناں وچ اس کوئی گل کیتی تے سرکار رو پے. جدو میرے نبی روئے نا تے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ کی آکھدا ہے؟ فرمایا بڑی پیاری گل کردا ہے. یا رسول اللہ سانو بھی دسو نا. فرمایا جاندیاں مینوں آکھدا سونیا جویں مینوں چھری کولوں بچایا ہی میں دعا کرنا اللہ تہاڈی امت نو جہنم تو بچا. جانوراں دیاں وفاواں میرے نبی نال. سرکار تشریف فرما نے ایک گدھا سرکار دی بارگاہ وچ آیا تے آ کے سرکار دی بارگاہ وچ ادب نال بیٹھ گیا تے میرے نبی علیہ السلام نو عرض کردا یا رسول اللہ میں اس نسل وچوں گدھا کہ جدے آبا و اجداد تے پہلے نبیاں نے سواریاں کیتیاں نے. گدھے آکھیا پہلے نبی جڑے گزر چکے انہاں میرے آبا و اجداد تے سواریاں کیتیاں نے تے ہن میں اپنی نسل وچ آخری ہاں.
سونیا میں اپنی نسل وچ آخری گدا سابقہ انبیاء میرے آبا و اجداد تے سواریاں کردے رہے ہن تسی نبیاں چوں آخری ہو مہربانی کرو آؤ نہ میری پشت سوار ہو جاؤ گدے نے سرکار نو آکھیا میری پشت سوار ہو جاؤ سرکار دی پشت تے سوار ہو گئے اسی واسطے میرے نبی نے فرمایا کہ جڑے ناپاک جانور نے نا جس طرح کتا ہے خشک ہوئے نال لگ جائے تے کپڑے پلید نہیں ہوندے تے جے وہ گلا ہوئے نال لگ جائے تے کپڑے ناپاک کر دیندا ہے حضور نے فرمایا گدے نو پسینہ بھی آیا ہوئے نا تسی اتے بیٹھے ہو وہ ادا پسینہ تواڈے کپڑے ناپاک نہیں کرے تے پھر علماء فرماندے نے کہ حضور دے نال دی نسبت ہون دی وجہ تو حضور نو سواری پسند آن دی وجہ تو جیڑا بندہ جتنی دیر گدے تے سنت سمجھ کے سواری کرے گا جتنی دیر بیٹھا رہے گا اتنی دیر دے گناہ معاف ہوتے رہے حضور علیہ السلام نے ادا نا یافور رکھیا یافور نہ رکھیا تے جس طرح سی بیٹھے ہیں نا تے دروازے تے کوئی جانور بیٹھ جائے اسی طرح صحابہ دی مجلس لگی ہوندی سی تے او بوئے تے بہندا سی حضور صحابہ نال گل کردے سن کوئی صحابی موجود نہیں سی نہ ہوندا مثلا بلال نہیں ہے حضور اس گدے نو آکھدے سن یافور اٹھ بلال نو بلا کے لیا اس گدے دی ڈیوٹی ہوندی سی او صحابی دے بوئے تے جا کے منہ ماردا سی تے صحابی دروازہ کھولدا سی اونوں پوچھدا سی کی گل ہے او گدا حضور دے در وال اشارہ کر کے آکھدا سی چل تجھ کو مدینے میں سرکار بلاتے میرے نبی دا پیغام دیندا سی تے پھر او صحابی اس گدے نو دیکھ کے پیغام سن کے تے او دے نال ٹر کے حضور دی بارگاہ وچ حاضر ہو گئے تے پھر جس وقت حضور دنیا تو پردہ کر گئے نا اس گدے نے آکھیا جے میں اللہ دے نبی نہیں نہ رہے تے پھر میں بھی کوئی نہیں رہنا اسے کنویں چھلانگ لا دیتی تے اودی موت واقع ہو گئی میرے نبی علیہ السلام دی محبت وچ فراق مصطفیٰ وچ جس دن سرکار دی ولادت ہوئی جانوراں مبارکاں دتیاں کہ اللہ دا پیارا نبی دنیا تے جلوہ گار ہو گیا دیکھو نا اے او نبی آیا کہ سرکار جس وقت حضور دا پہلی مرتبہ ممبر بنیا نا تے سرکار پہلے ایک جس طرح اے ستون ہے نا کھمبا بنیا اے ہن سیمٹ دا اس وقت مسجد نبوی دے ستون ہوندے سن کھجور دے درختاں تو کٹیاں شاخاں او دا ستون سی تے حضور دے نال ٹیک لا لیندے سن پھر خطبہ دیندے کدی ہاتھ رکھ لینا کدی ٹیک لا لینی تے جدوں صحابہ نے ویکھیا نا حضور تھک جاندے نے عرض کیتی یا رسول اللہ تواڈے واسطے ایک ممبر بنا لیا جائے جدے تے تسی بیٹھ کے واز کرو آپ تھک جاندے ہو تے ممبر تے بیٹھ کے خطاب کریا کرو حضور نے فرمایا ٹھیک ہے اگلا جمعہ آیا تے سرکار واسطے ممبر تیار ہے حضور ممبر تے بیٹھے تے مسجد نبوی وچ کسی دی چیخ و پکار دی آواز آئی رون دی صحابہ نے عرض کیتی یا رسول اللہ رون دی آواز آ رہی ہے پر رون والا نظر نہیں آ رہا سرکار نو عرض کیتی یا رسول اللہ رون دیا آوازاں تے آندیاں نے پیاں پر رون والا نہیں نظر پیا میرے نبی نے فرمایا اے میرے غلاموں او سامنے لکڑی دا ستون جدے نال ٹیک لا کے میں خطبہ دیندا سا اج میں اودے تو جدا ہویا او لکڑی دا ستون اس نے حنانا اج میری جدائی وچ چیخا پیا ماردا میرے نبی ممبر تو اترے جا کے ہاتھ رکھیا اس ستون نے انج چپ کی تھی جی میں کوئی بچہ سسکیاں لیندا چپ کردا سرکار نے دستے شفقت رکھیا تے میرے نبی نے فرمایا اے اس نے حنانا تو رویا میری جدائی وچ تینو میرے نال پیار جے تو آکھے تے میں دوبارہ تینو جنگل وچ منتقل کراں لوگ تیرا پھل کھان پھر تیرے تے پھل لگے عرض کردہ یا رسول اللہ میرے تے کہاڑے چلے میرے تے آرے چلے میں نہیں رویا سارے ستم برداشت کیتے اے کملی والیا آج اگر میں رویا تے تیری جدائی وچ رویا اللہ بہت آج میں تواڈی جدائی وچ رویا سونیا تواڈی سنگت چاہنا تواڈی نسبت چاہنا میرے نبی فرمایا میرا ممبر اٹھاؤ
ممبر چکیا سرکار فرمایا لہد تیار کرو قبر بناؤ اودے وچے ستون دفن کرو دفن کرن تو بعد ممبر رکھو سرکار فرمایا اے میرے غلاموں جویں تسی قبراں تو نکل کے میرے نال جنت جاؤ گے اے ستون بھی میرے نال رل کے جنت جائے گا ارے فرد عیسیاں سے رہا ہونے کا چارہ مانگو مانگنے والوں محمد کا سہارا مانگو اور جن کے آنے سے کل عالم میں بہاریں آئی مانگنا چاہو تو حلیمہ کا دلارا مانگو مانگنا چاہو تو حلیمہ کا دلارا مانگو دوستو ویکھو ایو کریم نبی اللہ نے سانو عطا کیتا کہ جڑے دنیا چ جلوہ گار ہوئے تے پہلے امت دی بخشش دا سوال کیتا پہلے امت دی بخشش دا سوال اور پھر تسی یہ ویکھو کہ سرکار نے فرمایا قیامت دا دن ہوئے گا نا میں ادوں تک جنت جانا ہی نہیں جدوں تک میرا ایک غلام بھی جنت تو باہر رہے اے رحمت کائنات ہے بلال ہونا انجے مارا تے نہیں کھا دیا صدیق اکبر نے انجے مارا نہیں کھا دیا صحابہ نے جان دے نظرانے اس واسطے پیش نہیں کیتے اے جنہ سرکار دی غلامی حاصل کیتی سی جنہ میرے نبی علیہ السلام دا ظاہری جمال ویکھیا سی تے انہاں نو پوچھو نا جنہ نے محنتاں کیتیاں سی تے بنے بنائے سٹیجاں تے آ کے بہ گئے جنہ سرکار دے غلاماں نے جانا دے نظرانے پیش کیتے لیکن توجہ کرنا کہ صحابہ دی روح نکلن دا عالم ہے لیکن اس دے باوجود ایک صحابی بدن زخمان نال چورے لو لہانے زمین تے ڈگدا پر اللہ نو عرض کردا مولا اودوں تک موت نہ دیں جدوں تک تیرے محبوب دے قدماں چ نہ پڑ جاؤں صحابی آخدا کہ اودوں تک موت نہ دیں جب تک تیرے محبوب دے قدماں چ نہ پہنچ جاؤں دعا کی تھی تے پھر رینگنا رڑنا کونیاں دے پار رڑنا شروع کر دیتا میرے نبی وال چلیا بدن زخمانال چور موت دا وقت قریب ہے سرکار وال رڑدیا جا رہا ہے نالے دعاواں کردا اے مولا اجے اسرائیل نو روک کے رکھی آکھدا چند گھڑیاں رک جا تقدیر مینو لگیاں توڑ نبھان دے آپ ہی جان حوالے کر سا اس جان دا مالک آن دے سرکار دے قدمہ پہنچے تے روح کف سے امسری تو پرواز کر گئے اے جے محبت مصطفیٰ عقیدت سرکار نال اسی اللہ دے پیارے محبوب دا کلمہ پڑھے تے میرے نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ فرماندا والا سوف یؤتیک ربک فترضا اے محبوب اسی تانوں اتنا عطا کرانگے کہ تسی راضی ہو جاؤ جس نبی اساڈی خاطر معراج دی رات اللہ نو بخشش دی التجا کیتی قبر انور وچ سرکار نو اتاریا گیا صحابہ فرماندے سرکار دے لب لے اساں کان لا کے سنیا کہ اللہ دے نبی قبر انور وچ بھی عرض پہ کر دے سن مولا میری امت دی بخشش فرما اتنا کریم اتنا لاجپال نبی پھر اسی امتی اج پوچھئے کہ حضور دا میلاد کیا صحابہ نے منایا سی کیا حضور نے منایا دلیلاں تے تے بڑیاں نے لیکن کئی کام ایسے نے جڑے سارے کر دین پر حضور تو ثابت نہیں کئی کام ایسے نے سارے ہر مسلک دا مولوی کردہ پر صحابہ تو ثابت نہیں جنہ وچ کسی صحابی نے ختم بخاری نہیں کرایا کسی صحابی نے ختم بخاری اے لوگ ختم بخاری کران دیں سیرت دا جلسہ کسی صحابی نہیں کرایا تے سارے مولوی کران دیں یا نہیں سیرت دا جلسہ کران دیں میرے نبی علیہ السلام دے دور چے زیرہ زبران اللہ قرآن پاک کوئی نہیں سی یہ سارے کیوں پڑھ دیں
حضور علیہ السلام دے دور وچ مسجد دا مینار کوئی نہیں سی، مسجد دا محراب کوئی نہیں سی، صحابہ دے دور وچ کوئی نہیں سن، ہن کیوں نے؟ حضرت امام بخاری رحمت اللہ علیہ جدوں حضور دی حدیث لکھ دے سن، پہلے غسل کر دے سن، خوشبو لگان دے سن، چنگے صاف ستھرے کپڑے پا کے 2 رکعت نفل پڑھ دے سن تے پھر حدیث لکھ دے سن۔ تے کسی صحابی نے حدیث بیان کر دے عمل نہیں کیتا، کوئی فتوہ نہیں لاندا، کوئی سیرت دا جلسہ نہیں ہویا، کوئی فتوہ نہیں۔ دیکھو نا غالباً 1980 یا 81 وچ ہندوستان دے اندر جشن دیوبند ہویا سی، پتہ نہ تو انہوں دی تاریخ، مولویاں کو لو سن دے ہو نا جشن دیوبند، تو ہویا بھی 100 سالہ جشن دیوبند، یعنی کہ پتہ ہے لگدا انہوں اس وقت بنیا 100 سال ہوئے سن، تے اسی کوئی 100 سالہ یا 200 سالہ ساڑی تاریخ نہیں، ساڑی تے 14 صدیاں پہلے دی تاریخ، اسی تے صدیق اکبر دے غلام ہاں، اسی تے صحابہ دے نوکر ہاں، آل بیت دے منن والے ہیں، اس واسطے ساڑی کوئی نوی تاریخ نہیں۔ انہاں جشن دیوبند کرایا کہ اج تسی جلسے کراؤ تے علماء نو دعوت دیندے ہو، پیر آ جان، کوئی سید آ جائے۔ جشن دیوبند ہویا تے صدارت کیتی اندرا گاندھی، کہیں صدارت کیتی؟ زنانی ساڑی بن کے آئی سی مولویاں دے وچ، صدارت کرن واسطے آئی، مولوی سارے اس بی بی وال ویکھن اندرا گاندھی دی صدارت تے جشن دیوبند، بے شک انہوں نے پوچھ کے ویکھ لینا، میں اپنی گل دا ذمہ دار ہوں۔ مولوی پاکستان تو بھی بڑے گئے، آگ کے سارے ہیں، ایک آکھے 5 لاکھ دا اجتماع سی، ایک پچھو مگروں نسدہ اسا کہ نہیں یہ غلط بیانی کر رہا، 10 لاکھ دا اجتماع سی، واری واری آندے گئے، اخیر تے مولوی فضل الرحمان نہیں ہے جڑا ڈیزل، ادھا ابا جان آئے مفتی محمود، او آیا نا تے او سا کہ سارے چوٹھے جے 20 لاکھ دا اجتماع سی، چلو کوئی گال نہیں 20 لاکھ دا اجتماع سی، اسی سوال کرنے ہیں 20 لاکھ بندے ہو توڑے نزدیک، تسی توئی دی ہو توڑے تو وڈا مواعد کوئی نہیں، تسی یادے جنت اساں جانا باقی سارے دوزخی، باقی مشرکین سارے تو چنگا مسئلہ کا ساڑھا ہے، میں آدھا 20 لاکھ جوڑ کے ایک کراڑی آئی بھی کراڑی تے گئی بھی کراڑی، انہوں مصطفیٰ دا کلمہ نہیں پڑھا سکے، پھر سچا مسلک تے موئن الدین دا ہے نا، جڑا ہی کلہ آیا سی 99 لاکھ نو مصطفیٰ دا غلام بڑھا کے رکھا۔ تے میرے نبی دے غلامہ دا شان ہے، کس انداز نال تبلیغ کیتی جا رہی، زبردستی کلمے شلمے نہیں پڑھائے، کسی نال زبردستی نہیں کیتی، اس خطے دے اندر یہ دین پھیلیا، اسلام پھیلیا تے بزرگان دین دی وجہ تو، اور جتنے بھی بزرگان دین سارے دا تعلق ساڑھے نالے، چنگا مسلک او ہے جدے سارے سچے ہوں، سارے شریف ہوں، تے جتھے جتھے جڑا شریف جائے ہوندہ ایک کی ہے، کلہ ٹور جائے تے پورا قصبہ سیال شریف بن جاتا، ایک اللہ میرے علی گولڑے ٹور جائے، گولڑا ایک ہندو دا نام سی، ہندو دے نام تو اس جگہ دا نام گولڑا ہے، پر تاجدار گولڑا پیر میرے علی شاہ پہنچے تے پورا گولڑا شریف بن گیا۔ انہاں لوگاں نے محنتاں کیتیاں نے نا، شرک دے فتوے لانا بیک، جتنے سچے سارے آلِ سنت و جماعت، اور نبی علیہ السلام نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، میری امت دے علماء کم کرن گے جڑا کم بنی اسرائیل دے نبی کر دے سن، جڑا کم بنی اسرائیل دے نبی کر دے سن میری امت دے علماء کرن گے۔ دیکھو نا حضرت پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ اور بابا فضل شاہ کلیامی، انہاں دا زمانہ ایک ہویا، بابا فضل شاہ کلیامی اور پیر میرے علی شاہ صاحب دا بڑا تعلق سی۔ ایک دن تاجدار گولڑا شریف آرام کر رہے ہیں، لیٹے ہوئے تے اکھ لگی، خواب وچ ویکھیا بابا فضل شاہ کلیامی خواب وچ آیا تے آکے میرے علی آ جا، میری موت دا وقت ہے تے میں دنیا چھڑ چلے ہوں، تواڈے آن تک میں فوت ہو جانا ہے تے میرا جنازہ تساں آ کے پڑھا۔ تاجدار گولڑا فرماندے نے کہ تیاری کیتی،
کہ بابا جی فوت ہو گئے تے جا کے جنازہ پڑھنا ہے. آپ نے وضو کیتا, کپڑے شپڑے پاک کے پگڑی رکھی تے گھوڑے تے سوار ہوئے. جدو کلیام شریف پہنچے نا تے ویکھیا بابا فضل شاہ باہر کھلو کے آپ دا استقبال پیا کر رہا. آپ نے فرمایا بابا کی کیتے؟ مینوں تے آکھے میں مر چلیا تے آ کے جنازہ پڑھا, میں تیاری کر کے آیا, تو تے زندہ ہے. آپ نے فرمایا او جڑا مریا چارپائی تے لیٹیا میرے پنڈ وچ سید پیا ہوندا, انہوں تے میں چارپائی تے لٹا کے آیا. آپ آ کے میرے علی تیرا استقبال پیا کرنا. من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ. اللہ تعالیٰ فرماندا ہے جنہ چنگے عمل کیتے ہون, چاہے مرد ہون یا عورتاں ہون ایمان والے, رب فرماندا مردے نہیں میں انہاں نو پاکیزہ زندگی عطا فرما دیتا. پاکیزہ زندگی او مردے نہیں, کیونکہ جنہ عشق نمازہ پڑھیا تے او کدے نہیں مردے ویکھ لکامل ولیاں دے در تے یارو اج بھی ڈیوے بلدے. جنہاں نے محنت کیتی انہاں دے مزارات اج بھی روشن. اے میرے نبی دا فیضان ہے. حضور علیہ السلام نے فرمایا میری امت دے علماء کم کرن گے. اتھے دلیلاں منگیاں جا رہی ہیں, کیا حضور نے میلاد کیتا سی؟ میرے نبی علیہ السلام نے ہر پیر دا روزہ رکھیا. پوچھا گیا یا رسول اللہ کیوں رکھ دیو؟ فرمایا یوم فیہ ولدت, اے میری ولادت دا دن. سرکار نے اپنا عقیقہ کیتا اعلان نبوت تو بعد, جبکہ نبی علیہ السلام دا عقیقہ آپ دی ولادت تو 7ویں دن آپ دے دادا جان نے کر چھڑیا. 7ویں دن عقیقہ ہو گیا سی, اعلان نبوت تو بعد دوبارہ کیتا. شریعت مصطفیٰ وچ عقیقہ ایک مرتبہ کرن دا حکم ہے. حضور نے 2 باری کیتا. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ جنہاں نو دیوبندی بھی مندے او فرماندے نے اساڈے سمجھ علماء نے ہی فیصلہ کیتا ہے کہ عقیقہ او سی جڑا آپ دے دادا جان نے کر دیتا سی. جڑا بعد وچ حضور نے خود عقیقہ کیتا نا اعلان نبوت تو بعد, او حضور نے اپنی ولادت دی خوشی وچ کیتا. حضور نے اپنے میلاد دی خوشی وچ کیتا. تو پتہ چلیا میرے نبی علیہ السلام نے میلاد منایا سی. سیدنا صدیق اکبر نے فرمایا نا من انفق درہمن, جڑا میرے نبی دے میلاد تے 2 درہم خرچ کرے, کان رفیقی فی الجنہ, او جنت وچ میرا ساتھی ہوئے. حضرت فاروق اعظم نے فرمایا جس میرے نبی دا میلاد منایا فکأنما احیا الاسلام, انہیں اسلام نو زندہ کیتا. حضرت عثمان غنی نے فرمایا کہ جن نے میرے نبی دا میلاد منایا او انجے سمجھے اس غزوہ بدر تے حنین وچ شرکت. حضرت علی شیر خدا فرماندے جس میرے نبی دا میلاد منایا او قیامت نو بغیر حساب و کتاب جنت جائے گا. صحابہ تے میلاد منانے والے نو خوشخبریاں سنا رہے. صدیق آدھا میرا ساتھی بنو تے میلاد مناؤ, عمر آدھا اسلام نو زندہ کرنا تے میلاد مناؤ. عثمان غنی آدھے نے کہ جڑا غزوہ بدر تے حنین وچ شرکت کرنے والے دے جے ثواب حاصل کرنا چاہندا میلاد منائے. علی آدھے جڑا بغیر حساب کتاب دے جنت جانا چاہندا او میلاد منائے. تو پتہ چلتا ہے کہ صحابہ تے حکم دے رہے ہیں, لیکن ادھے تے پابندی نہیں کہ زبردستی میلاد منانا ہی منانا ہے, ضروری کام کوئی نہیں. اسی اے نہیں آدھے جڑا میلاد نہیں مناندا مسلمان ہی نہیں, پر جڑا مناندا انہوں چھیڑنا نہیں چاہیے, انہوں تے منان دیو. اللہ دے نبی دا ساڑھے تے تھوڑا احسان ہے. یہ تے قیامت دا دن ہوئے گا نا, ادوں پتہ لگے گا. میرے نبی فرمایا سب تو پہلے جنت دا دروازہ میں کھٹکھٹاواں, سب تو پہلے شفاعت میری قبول کیتی جائے گی. حضور علیہ السلام نے فرمایا میں شفاعت کراں گا. اور پھر آپ نے فرمایا میں پہلے بیان کیتا کہ حضور فرمایا میں ادوں تک جنت نہیں جانا جب تک میرا ایک غلام بھی جنت تو باہر رہ گیا. تے جڑا آدھا ہے کہ میلاد منانا کتوں ثابت ہے, جڑا حجتاں کرے وہ کس منہ نال سرکار دی شفاعت منگے گا. اور میرے نبی علیہ السلام تے قبر وچ بھی آنا ہے.
ما کنت تقول فی ھذا الرجل لمحمد، بخاری دے الفاظ نے، امام بخاری فرماندے نے کہ سرکار دی زیارت ہوئے گی، پوچھا جائے گا دس اس ہستی دے بارے دنیا چ کی یاد آ رہے تے کی آکھاں گے؟ اسی تے میلاد منان والے ہیں، جڑے میرے نبی دے میلاد دے منکر، درود تو سڑن والے، نظر و نیاز تو بلن والے، اے تے پتہ نہیں کی منہ وکھان گے، اسی تے قبر دے اندر بھی اپنے نبی نو پہچانا گے، اسی تے کہاں گے ساری زندگی سلام پڑھیا، سونیا تیرا احترام کیتا، کملی والیا تیرے غلاماں دا ادب کیتا، تیری آل بیت نال وفا کیتی ہے، پھر جدوں قبر وچ جاواں گے حضور دی غلامی دا پٹا گل وچ ہوئے گا، پھر کہاں گے دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا، ارے دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا، کیونکہ رسول پاک سے دیکھا نہ جائے گا۔ دوزخ میں تو کیا میرا سایہ نہ جائے گا۔ دیکھو نا، میں بیان کر رہا تھا نا کہ اسی بنے بنائے سٹیج تے آگے صحابہ مارا کھا دیا، جنہ نو مار پئی نا، یہ آکھیا گیا کہ نبی دا کلمہ چھڑ دیو، انہاں آکھیا نہیں چھڑے۔ بلال نو امیہ دی بیوی نے آکھیا میں تینوں اپنی بیٹی دا رشتہ دینی ہے، رشتہ للہ ہے، ساڈی بیٹی بڑی خوبصورت ہے، دے واسطے بڑے رشتے نے، اسی کسے نہیں دیتا تینوں دینے ہیں، شرط ہے کہ دامن مصطفیٰ چھڑ۔ بلال امیہ دے ویڑے چایا نا، ہاتھ کڑیاں تے بیڑیاں لگیاں نظرہ چکا لیاں، انہاں کہا بلال سامنے ویکھ، اپنی بیٹی نو سامنے کھڑا کر دیتا، بلال دے وال نہیں ویدا، انہاں کہا ویکھ، نہیں ویکھ دادا، 3 مہینے رجی خلقت، ویکھ یوسف کنانی، میں محمد عربی ڈٹھا میں تے رج گیا دوئی جان۔ انہاں کہا اے بلال ایک باری ویکھتے سہی، اساڈی بیٹی بڑی حسین بڑے بڑے رشتے، پر تینوں رشتہ دیاں گے نبی دا کلمہ چھڑ دے۔ بلال آکھدا اے تے ایک عام عورت ہے، ایک بد کردار باپ دی بیٹی ہے، جے کدی میرے کولوں پوچھو میں نبی دا غلام ہاں، اے تے دنیا دی عورت ہے، اے جنت وچوں لکھا ہورا مینوں دیون آنے وکھالا، قسم خدا دی میں ادھر جاسا جتے ہو سیا کملی والا۔ بلال نو مارا پیاں، سارے رشتے ساریاں آفراں ٹھکرائیاں، بلال نو مار مار کے امیہ پوچھدا اے بلال تو چاندہ کیے؟ آکھدا ایک کوئی گل حلق پہ تیغ رہے، سینے پہ جلاد رہے، ارے حلق پہ تیغ رہے، سینے پہ جلاد رہے، لب پہ تیرا کلمہ اور دل میں تیری یاد رہے۔ وہ آدھا کلمہ پڑھ دیا جان دے دے دی، انہوں گاں دے چمڑے چ ولیٹ کے پہاڑ دی چوٹی تے سڑ دیتا۔ عرب دی گرمی گاں دا چمڑا اور بھکھا تے پیاسا حضور دا غلام، پہلے گرم سلاخاں لوہے دیاں آگ وچ گرم کر کے جسم وچ لائیاں، چربی چ دھوئیں نکلے، بھاری پتھر سینے تے رکھے، گرم زمین تے لٹایا، کنڈیاں تے لٹایا، آخر جدو پہاڑ دی چوٹی تے سٹیا نا تے بلال پھر پوچھ دینے جا کے بلال کلمہ چھڑ دے، اسا کہا کلمہ ہی تے نہیں چھڑنا۔ اتنیاں مارا کھان تو بعد انہاں کیا وجہ کی؟
کلمہ کیوں نہیں چھڑدا؟ بلال کہندا مینوں ساریاں ناواں چوں سرکار دا نام سونا، مینوں ساریاں ناواں چوں سرکار دا نام سونا، سارے جگ دیاں شہراں چوں عربی دا گراں سونا، مینوں ساریاں شہراں چوں عربی دا گراں سونا۔ پوچھا بلال لبنا کی ہے کلمہ پڑھ کے؟ آدھا تے قیامت کو پتہ لگے گا، اے تے قیامت دا دن ہوئے گا، سورج سوا نیزے تے ہوئے گا، ہر کوئی نفسی نفسی پکارے گا، پھر کی بنے گا؟ محشر دی تمازت وچ سرکار نے آنا ہے، ساڈے سر اتے کر دے سی کملی دی او چھاں سونا، ساڈے سر اتے کر دے سی کملی دی او چھاں سونا۔ نبی علیہ السلام نے کی فرمایا کہ میں جنت نہیں جانا جب تک سارے غلام بخشا نہ لیں۔ اسی گناہگار ضرور ہاں، نکمے ضرور ہاں، پر حضور دی غلامی، حضور دا سچا عشق سینے وچ، نبی دے صحابہ دے بے ادب نہیں، آل بیت دے گستاخ نہیں، ولیاں دی کدی بے ادبی نہیں کیتی، اسی ساریاں دا احترام کردیاں جنہاں دی نسبت میرے مصطفیٰ کریم نال۔ تے کئی آکھ دیں نعوذ باللہ حضور علیہ السلام دے والدین مسلمان نہیں سن، کتاباں لکھیاں، انہوں نے اے تے پوچھو کہ ایڈا نکمہ تو اڈا ذہن ہے، اس گل نو تسی نہیں سمجھ دے کہ لوگاں نو دس دیو کہ جس بچے قرآن حفظ کیتا ہوئے قیامت والے دن انہاں دے ماں پیو دے سراں تے نورانی تاج ہوئے گا۔ ذرا عقل دے کٹیا ترازو تے حضور دی عظمت انہاں تو لو، محبت نال سمجھو کہ جڑا پتر قرآن حفظ کرے انہاں دے ماں پیو دے سر نورانی تاجاں نال چمک دے ہوں گے، تے جس ماں دے پیٹ وچ صاحب قرآن آپ آیا ہوئے، جس باپ دا پتر آپ صاحب قرآن ہوئے، اس ماں باپ دا کی مقام ہے؟ اس ماں باپ دا کی مقام؟ حضور علیہ السلام دے والد شادی تو پہلے گلی چو گزر دینے تے ایک عورت آپ دا راہ ڈک لیندی، راہ ڈک کے آپ دیئے کہ عبداللہ میں تو اڑے نال نکاح کرنا چاہنی، آپ انکار کر دیں، بار بار آپ دے رستے کھڑی ہوندی، نکاح دی آفر کر دی، آپ انکار کر دیں دے۔ جس دن آپ دا حضرت آمینہ نال نکاح ہو گیا نا، پھر کچھ دنہ تو بعد آپ اس گلی چو گزرے تو بی بی ویک کے آپ دا چہرہ ویکیا نا تے منہ پھیر لیا۔ حضرت عبداللہ حیران ہو گئے، پہلے میں نے ڈک دی سی، راہ روک دی سی، آج ویک کے منہ پران کر لیا سی۔ آپ دے کول جا کے پوچھیا بی بی آج منہ کیوں پھیرے ہی؟ اگے تے ہمیشہ میرے وال ویکھ دی سن تے میں نے روک کے آدھی ہیں نکاح کر، آکھن لگی تہاڈا نکاح ہو گیا؟ فرمایا ہاں میرا نکاح ہو گیا۔ اس آکھیا بس آج میں نے او نور نظر نہیں آیا جڑا پہلے تیری پیشانی تے چمکدا سی۔ او کہندی او نور جڑا تیرے متھے تے چمکدا سی، وہ جس کے نور سے چمکتی تھی تیری پیشانی، ارے اسی کی تھی میں طالب، اسی کی تھی میں دیوانی۔ وہ آگی جڑا نور تو آڈی پیشانی تے چمکدا سی میں تے اس واسطے روک دی سا۔ تے دوستو ویکھو میرے نبی دے والدین دا اے مقام ہے، اجے حضور پیدا نہیں ہوئے، اے تے نکاح تو بعد دی گل ہے، حضور دا ماں دے پیٹ وچ آن تو بعد کی مقام ہے تے دنیا جلوہ گار ہون تو بعد کی مقام۔ اور دیکھو نا حضور دی والدہ نے فرمایا کہ پتھر نرم ہو جاندے نا، پانی کنارے آ جاندا ہے۔ حضرت علیمہ دی بکریاں سرکار لے کے جاندے نا چگان واسطے تے نبی علیہ السلام نال چل دیں، باقی بکریاں بھی نے لوگاں دیا، جس طرح ٹوئے چ پانی کھڑا ہوندا ہے، پرانے علاقے اجے بھی موجود ہون گے کہ وہ پانی کھڑا پانی پیندے، جانور انہاں ٹوئیں چ پانی پیندے نے، پانی تھلے چلا جاندا ہے،
تے بکریاں منہ ٹوئے دے وچ پھساندیاں نے تھلے جا کے پانی پیندیاں نے جدوں حضور دیاں بکریاں آندیاں نے نا تے او ٹوئے دا پانی آپے ہی اُتے آ کے بکریاں دے اگے آ جاندا ہے توجہ توجہ حضور علیہ السلام دی وجہ تو نسبت مصطفیٰ دی وجہ ویکھو نا اے تے مصطفیٰ دا بچپن ہے جے نبی دے بچپن دا مقام ہے تے حضور دی جوانی دا کی شان ہے حضور علیہ السلام دی جوانی دا کی شان ہے کہ بچپن میں جانور یا کر دیں حضرت علیمہ سعدیہ فرماندیاں نے کہ ایک مرتبہ حضور علیہ السلام جنگل گئے نا بکریاں چران واسطے تے شور پہ گیا رولا پہ گیا شیر آ گیا لوگا ڈانگا سوٹے کڑ لیتے حضرت شیمہ حضور دی رضائی پہن سی دوڑ کے کھارا آ گئی آکے حضور علیہ السلام دی خبر دیتی مانو آکے امی جان کہ جنگل وچ شیر آ گیا ہے تے بکریاں چیر پھاڑ کے رکھ دیتیاں ہونیاں تے آپ نے فرمایا پہلے اے 10 بکریاں نو چھڑ ویر محمد کیتے عرض کیتی امی جان ہوتے اتھے نے میں تے جان بچا کے دوڑ آئیاں حضرت علیمہ فرماندی میں دوڑ کے جنگل پہنچی آپ فرماندی میں جنگل پہنچی جا کے ویکھا بنیا کی بیوہ ماں دی امانت ہے میں آمنہ نو کی جواب دیاں گی حضرت حلیمہ فرماندیاں نے جدوں میں جنگل اندر پہنچی میں کی ویکھ دیاں میرا پتر محمد ایک پتھر دی چٹان تے بیٹھا تے جس شیر دی حیبت تو پورا پنڈ نسیا او شیر میرے پتر محمد دے پیر پہ آ چمدا ہے شیر حضور دے پیر پہ آ چمدا ہے جانوراں نو پتہ ہے کہ اللہ دا نبی جڑا آج دنیا دا جانور ہے او آدھا کہ نبی نو 40 سال پتہ ہی نہیں میں کہوں ڈنگراں دا ذہن چنگا سی جڑا بچپن وچ حضور دی نبوت نو من گیا سی گو کہ حضور علیہ السلام نے 40 سال خاموش رہے تبلیغ نہیں کیتی حکم جو نہیں سی حکم ادو ہونا سی جدو اللہ نے حکم کرنا عیسیٰ کولو ماں دی گود ہی چلان کروایا حضور کو 40 سال تو بعد تے عیسیٰ علیہ السلام مقتدی نے میرے نبی دے معراج دی رات ایک کیسی الٹی چال ہے بھائی تو آڈی کہ مقتدی ماں دی گود ہی چاکے میں نبی ہاں تے امام 40 سال امام کو نبوت ہی کوئی نہیں یہ کی میں ہو سکتا توجہ کرنا حضرت علیمہ فرماندیاں ایک مرتبہ حضور جنگل وچ گئے اسی طرح بکریاں چران تے چور آ گئے چوراں نے بکریاں کھون دی کوشش کیتی حضور علیہ السلام نے چوراں نو بہا لیا شور پہ گیا پھر پنڈ پورا ڈنڈے لے کے آ گیا تے ایک چور آکھن لگا نسو نہیں تے خیر نہیں پنڈ والے آ رہے جی وچوں ایک چور آکھن لگا جدوں تک اے چہرہ سامنے نا ساڈا کوئی کچھ نہیں جی بگاڑ سکتا یہ بچپن دی گل ہے سرکار دے آکھے اے چہرہ جدوں تک سامنے ساڈا کوئی کچھ نہیں بگاڑ سکتا حضور تشریف فرما نے فرمایا دودھ پینا جے آپ نے بکریاں دا دودھ پیش کیتا چوراں رج کے پیتا جنہیں تک انہاں نہ نہیں نہ کیتی حضور پلاندے رہے تے انہاں آکھیا حضور فرمایا اور کسی پینا انہاں کا بکریاں دے چھڑ سرکار فرمایا نہیں بکریاں تے میری ماں حلیمہ دیاں نے انہاں آکھیا پھر دودھ بھی تے نہ بکریاں دا پیواندا پیا نا آپ فرمایا بکریاں ماں حلیمہ دیاں جے لے گئے تے میں کی جواب دیاں گا دودھ جنہ دل جے پیو میں مکن جے کوئی نہیں دینا اے میں تھڑن جے کوئی نہیں دینا جتنا دل جے پی لو وقت گزردا گیا اے بچپن دی گل 40 سال حضور دی عمر مبارکہ ہوئی تے اعلان نبوت کیتا لوگ حاضر ہو رہے کلمہ پڑھن واسطے ہن بچپن دا چہرہ ہور ہوندا ہے جوانی دا چہرہ ہور ہے انہاں چوراں وچوں ایک چور کلمہ پڑھن آ گیا ہن انہوں نہیں پتا اے ہستی ہوئی ہے جس بکریاں دا دودھ پلایا سی او آیا کلمہ پڑھن واسطے تبلیغ اسلام تو متاثر ہو کے جڑا بندہ آوے نا آ کے کلمہ پڑھے حضور پوچھن کی کردا رہے ہیں پیشہ کیا کتھوں آیا ہے اے پوچھ کے نالے کلمہ پڑھان تے نالے ٹور دے جب اس چور دی واری آئی کلمہ پڑھا کے نا بیعت کرا کے کلمہ پڑھا کے آکھے جی اجازت ہے فرمایا ہاں تینوں اجازت ہے جڑا اگلا آوے انہوں پوچھن کتھوں آیا کی کام کردا رہے ہیں او چور سنے بھئی ساریاں کو پوچھیا میرے کو تے پوچھے ہی کوئی نہیں واپس آ گیا فرمایا کیوں نہیں جاندا کہ جی حضور ساریاں نو کلمہ پڑھایا جے تعارف پوچھیا میرے کو تعارف نہیں کروایا حضور نے فرمایا تینوں تے میں بڑا پرانا جاندا تن تے میں بڑا پرانا جاندا آکھے جی میں تے تانوں پہلی بار ملیا فرمایا نہیں دوجی باری ملے ہیں آکھے پہلی بار کدوں ملیا سا فرمایا او یاد کر جدوں بکریاں دا دودھ پلایا سا
تو نبی کسی بھی عمر بے شعور نہیں ہوتا، نبی شعور نال مالا مال کسی بھی عمر. دیکھو نا مولوی عبداللہ لکھنوی دیوبندی فتاوی عبداللہ چ لکھیا کہ حضور دے چچا جان حضرت عباس نے ایک مرتبہ عرض کیتی یا رسول اللہ جس وقت تسی علیمہ سعدیہ دے گھر سونا تے میں سوچیا کہ میرے بھائی عبداللہ دا بیٹا ہے تے میں جا کے خبر لواں. میں علیمہ سعدیہ دے گھر پہنچیا تے میں ویکھیا تسی پنگوڑے بھی جھول رہے سو تے میں ویکھیا تہاڈی انگلی جویں ہلدی سی آسمان دا چن وی انج ہلدا سی. عرض کیتی اعلان نبوت تو بعد گل پوچھ رہے یا رسول اللہ او کی ماجرا سی؟ فرمایا مینوں علیمہ سعدیہ کپڑے چ بنیا نہ تے گڈ ذرا ٹیٹ مار دتی. مینوں تکلیف ہوئی میں روندا سا تے چن میرا دل بہلاندا سی کہ سونیا تو رون نہیں آیا تو تے روندیاں نوں بھی آسان. عرض کیتی یا رسول اللہ تانوں پنگوڑے دی گل یاد ہے؟ فرمایا تے پنگوڑے دی گل ہے او گل سناواں جدوں ماں امینہ دے پیٹ وچ سا. میرے نبی نے فرمایا اے میرے چچا جدوں میں ماں دے پیٹ وچ سا اس وقت دی گل سن. عرض کیتی آقا سناؤ. سرکار نے فرمایا جدوں میں ماں دے پیٹ وچ سا اللہ دے حکم دے نال لوح محفوظ تے جڑا قلم چلدا سی میں اس قلم دی آواز اپنی ماں دے پیٹ وچ سندا سا. صرف آواز ہی نہیں سا سندا اللہ دی عزت دی قسم ہے میں تے اے بھی جاندا سا کہ قلم لکھ دی کی ہے. اللہ حضور نے فرمایا جو قلم لکھ دی سی میں تے وہ بھی جاندا سی. اشاریاں نال چاند ہلدا سی. چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے ماد میں ارے کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. اے مصطفیٰ کریم علیہ السلام دا بچپن ہے. حضور نے فرمایا مینوں اجے تک وہ پتھر یاد نہیں. اعلان نبوت تو پہلے میں جنہ پتھراں کولوں گزردا سا پتھر مینوں سلام پیش کرتے سی. حضور اونٹنی تے سوار ہوندے نے حضرت علیمہ دی تے اونٹنی بھی دوڑ پیندی جڑی آندیاں ماراں کھاندی ٹر نہیں سکدی جاندیاں بھی ٹوراں وٹا گئی تے جا کے کعبے نوں سجدہ کر دی کہ مولا تیرا شکر ہے تیرا شانہ والا رسول میری پشت سوار ہو. ایک پرندہ میرے نبی علیہ السلام دی بارگاہ وچ آندا تے سرکار دے ارد گرد اڑدا ہے. آقا علیہ السلام فرمایا کہ میرے غلاموں چلو چلیے. ایک باغی تشریف لے گئے کہ درخت تے کول جا کے کھڑے ہو گئے. فرمایا اس درخت دے مالک نو بلاؤ. مالک آ گیا تے نبی علیہ السلام نو آ کے کہندا مالک یہودی سی جی کی حکم ہے کیوں آئے ہو؟ فرمایا اے درخت میں خریدنا چاہنا. اس آکھیا کیوں؟ فرمایا ادھے وچ ایک پرندہ ہما پرندہ او دا بسیرا ہے او دا گھونسلہ ہے او دے بچے نکے نکے او میرے کول ہون آیا ہے تے آ کے مینوں کان وچ عرض کیتی سی یا رسول اللہ جس درخت وچ میں رہندی ہاں نا اس درخت دے وچ میرے بچے نے چھوٹے چھوٹے تے او دا مالک ایک یہودی ہے اس درخت نو کٹنا چاہندا ہے تے جی اگر وہ درخت کٹیا گیا تے میرے بچے رول جان گے. سونیا تواڈے در تے آئیاں مہربانی کر چھڈو. سرکار فرمایا میں اودی سفارش کرن آیا لہذا قیمت لے لے درخت نو کٹنا. اس آکھیا قیمت کی کرنی کلمہ پڑھا کے غلاماں شامل کر تے ساری زندگی اس درخت دا میں پہرا بھی. میرے نبی علیہ السلام دا اے انداز تبلیغ کرنا. آقا علیہ السلام جدو معراج دی رات آئے نا دنیا دے اندر پہلا قدم زمین تے رکھیا تے سرکار ایک گلی چوں گزرے تے ایک بچی پہ روے. فرمایا بیٹی کیوں رونی ہے؟ معراج دی رات اللہ نال ملاقات کر کے جدو واپس آئے نا تے پہلا قدم رکھیا تے گلی چوں مکے چوں جا رہے تے بچی نو پوچھیا کیوں رونی ہے؟ کہندی ہے کہ یہودی دی لونڈی ہاں اس میں دودھ لین کھڑیا ہے تے ٹھوکر لگی ہے دودھ گر کے برتن ٹوٹ گیا دودھ بھی ضائع ہو گیا تے ہن ڈردی ہیں یہودی میں سزا دے. سرکار فرمایا کوئی گل نہیں آ میں تیری سفارش کر دینا. میرے نبی علیہ السلام دے نال چلی
تے بیمار بھی سی، چلیا نہ جائے. سرکار فرمایا ٹردی کیوں نہیں یا رسول اللہ؟ بیمار بھی ہیں. فرمایا لے میری کملی دا کونا پھڑ لے. سرکار دی چادر دا کونا پکڑیا تے ظاہری باطنی بیماریاں ختم ہو گئیاں تے سپیڈ نال میرے نبی دے پیچھے پیچھے ٹرنا شروع کر دیا. سرکار یہودی دے دروازے تے پہنچے، دروازے تے دستک کوئی باہر بلایا، آ گیا. حضور نے فرمایا او جاندا نہیں سی سرکار، صورت تو یا نام تو واقف نہیں سی. بس سرکار نے فرمایا اے تیری خادمہ ہے، تیری لونڈی ہے، اینو ٹھڈا لگا، دودھ دا برتن دے کول ٹوٹ کے ضائع ہو گیا تے اے ڈردیاں آندی نہیں سی تے میں دی سفارش کرنا ہے، مہربانی کر، کوئی گل نہیں، اپنی کتاباں وچ پڑھ کے دیکھ لے، ملازمہ دے بھی حقوق نے، نقصان ہو گیا کوئی گل نہیں، اینو معاف کر چھڈ تے یا برتن اور دودھ دی قیمت میرے کولوں لے. اے جملے سن کے نہ چپ کر کے حضور دا چہرہ دیکھدا رہیا. فرمایا میری کو گل تے غور کیتے ہی؟ کہن لگا غور ہی تے کردا پیا جدوں دے تسی آئے ہو. فرمایا پھر دس کی فیصلہ کیتے ہی؟ کہن لگا پہلے اے دسو تہاڈا نام محمد تے نہیں؟ حضور نے فرمایا ہاں میرا نام محمد ہے. کہن لگا رات اللہ دے مہمان بنے ہو، آسمانہ دی سیر کیتی جے، جنت دا معائنہ دوزخ دا معائنہ کر کے آئے ہو، سدرت جبریل نو ویکھیا جے، لا مکان فکانا قاب قوسین او ادنا دیاں منزلہ چیر کے آئے ہو؟ سرکار فرمایا ہاں. کہن لگا پھر اتنے کھلونا جانا نہیں، اپنی آسمانی کتاب تو رات چکی، اے جویں چبوترا بنیا انج اپنے مکان دی چھت تے چڑھیا، اپنی گلی وچ آوازاں لائیاں، او یہودیوں توجہ کرو، او قریشیوں ہاشمیوں، اے ویکھو میرے ہاتھ وچ تورات ہے، میں دی تلاوت پیا کردا ساں، اودے وچ مقام آیا آخری نبی دی نشانی ہوئے گی. ساریاں نشانیاں تو بعد میں اس نشانی تے پہنچیا کہ او نبی جس رات معراج کرے گا اگلی صبح ایک یہودی دی لونڈی دا برتن ٹوٹے گا، دودھ ضائع ہوئے گا، اور اس لونڈی دی سفارش لے کے یہودی دے دروازے تے آئے گا. اے لوگوں دیکھو میں یہودیاں، او میری لونڈی کھلوتی جے تے اللہ دا نبی بھی سفارش کرن واسطے کھلوتا جے. ہن کوئی مندا تے من لے، کوئی نہیں مندا تے نہ منے. میں اقرار پیا کرنا آج تو بعد تورات نہیں پڑھاں گا، اللہ دا قرآن پڑھاں گا. کوئی منے یا نہ منے، محمد پہ میں دل فدا کر چکا ہوں، جو فرض خدا تھا ادا کر چکا ہوں. حضور دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. میرے نبی علیہ السلام دی اے تبلیغ دا انداز جی. اور پھر میں گل کر رہا تھا، سرکار نے فرمایا قیامت دا دن، بس آخری جملے، حضور نے فرمایا میں شفاعت کراں. اسی کیڈے خوش نصیب ہاں، قبر وچ بھی حضور دی زیارت، قبر وچ بھی دیکھو نا. تاجدار گولڑا حضرت پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ فرماندے نے کہ قبر وچ حضور دی زیارت ہوندی ہے. جدو بندہ مردا ہے نا انہوں بڑے اچھے طریقے نال غسل دیتا جاتا ہے. غسل دین تو بعد کفن نواں سونا کفن پہنایا جاتا ہے، خوشبو لائی جاندی ہے، بڑا اہتمام کر کے پھلاں دیاں پتیاں نچھاور کر کے قبر وچ اتاریا جاتا ہے. کیوں؟ تاجدار گولڑا حضرت پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ فرماندے نے کہ قبر وچ حضور دی زیارت ہوندی ہے. جدو بندہ مردا ہے نا انہوں بڑے اچھے طریقے نال غسل دیتا جاتا ہے. غسل دین تو بعد کفن نواں سونا کفن پہنایا جاتا ہے، خوشبو لائی جاندی ہے، بڑا اہتمام کر کے پھلاں دیاں پتیاں نچھاور کر کے قبر وچ اتاریا جاتا ہے. کیوں؟ کہ اللہ دے نبی دی زیارت جو ہونی، اللہ دے نبی دی زیارت. پیر نصیر الدین فرماندے نے میت نو غسل دتا جاندا. کیوں؟ کیونکہ نظر با عالم پاکیزگی پڑے ان پر، ارے نظر با عالم پاکیزگی پڑے ان پر، مسافران لحد اس لیے نہا کے چلے، اور نصیر کون ہے ان کے سوا رسول ایسا
جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے. نصیر کون ہے ان کے سوا رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے. تو دوستان گرامی دیکھو شانہ والا نبی عظمتاں والا رسول ہے جدے آیا دوزخ دے دروازے بند ہو گئے تے جنت دے دروازے کھل. حضور نے فرمایا میرا پیر مکے چ لگا جس دن میں پیدا ہویا پہلیاں امتاں مخصوص جگہ تے عبادت کر دیاں سن. جدوں میں پیدا ہویا میرا پہلا قدم زمین تے لگا جوئلت لی الارض کل مسجد و طہورا. اللہ میرے قدم دی برکت نال پوری دھرتی نو مسجد بنا کے رکھ چھڑیا, پوری زمین نو پاک کر چھڑیا. میرا غلام جتھے چاہے جگہ صاف کر کے اتھے خدا دا سجدہ ادا کر سکدا ہے. میری دعا ہے اللہ تعالی اسلم صاحب دا ہدیہ عقیدت اپنی بارگاہ قبول فرمائے. اللہ تعالی ہر دکھ مصیبت پریشانی تو محفوظ فرمائے. یار زندہ صحبت باقی وما علیہ الا البلاغ.